عزیزانِ ذی وقار، میرے اعلیٰ حضرت عظیم البرکت بولے تے فرماندے نیں، ترجمانِ نبی ہم زبانِ نبی، جانشانِ عدالت پہ۔ ایہہ اعلیٰ حضرت دا اوہ کلام اے جیہڑا میرے اعلیٰ حضرت نے جناب عمر دی شان وچ لکھیا اے۔ ہن ساڈے نعت خواں سانوں ہن سبق پڑھیندے نیں، اوہ آہندے نیں حضرت عمر دی شان وچ تے حضرت عثمان دی شان وچ تے صحابہ دی شان وچ اعلیٰ حضرت نے لکھی شے کوئی نہیں۔ جی کوئی سمجھ آئی اے کوئی؟ ہن جی شے لکھی کوئی نہیں، لکھی نہیں تے اسی پڑھیے کیویں؟ میں کہیا تہانوں ختم دا پتہ لگ جانا وا، فلانی جگہ تے ختم اے، تے جیندا ختم ہووے تسی اوہدی پوری تقریر جوڑ لیندے ہو۔ جی کوئی سمجھ آئی کوئی نہ گل؟ جیندا ختم ہووے اوہدی شان وچ تسی پوری تقریر جوڑ چھڈدے ہو، تے جناب عمر دی نہیں جڑدی پئی۔ جی سمجھ آئی کوئی نہ؟ ہاں، تسی مولوی نوں تقریر تے سد لو نا، خطیب صاحب نوں یا نعت خواں نوں، تے اوہ مڑ ویکھ لیندے نیں بھئی ایتھے ایندی امی فوت ہوئی اے، اج فیر نعتاں امی والیاں چلن گیاں۔ توجہ ہے کہ نہ؟ انہاں نوں پتہ لگ جائیدا ابا فوت ہویا، اوہ فیر آہندے نیں بھئی اج نعتاں ابے والیاں چلنیاں نیں۔ اک دوجے نوں کوٹ دسن، اج ابے والا ای، اوہ صفحہ کھول لئی۔ سمجھ آ رہی نا؟ ہاں، تے جے کسے دا بھرا فوت ہووے تے فیر میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ توں انہاں ادھار لے لیندے نیں سودا۔ بس سرکار آکھو دو چار پڑھن دی اجازت دے، ساڈا واہوا کم بن جانا۔ تہانوں ابے دیاں لبھ جاندیاں نیں، تہانوں اماں دیاں لبھ جاندیاں نیں، تہانوں بھراواں دیاں لبھ جاندیاں نیں، تہانوں نہیں لبھدی تے حضرت عمر تے عثمان دی نہیں لبھدی؟ کیسے بادشاہ لوگ نیں۔ عزیزانِ ذی وقار، میرے اعلیٰ حضرت بولے، فرماندے نیں، ترجمانِ نبی ہم زبانِ نبی، جانشانِ عدالت پہ وہ عمر جس کے اعدا پہ شیدا ثقل، اس خدا دوست حضرت پہ لا۔ عمر کون نیں؟ فرماندے نیں، وہ عمر جس کے اعدا پہ شیدا ثقل، عمر اوہ اے جس دیاں دشمناں تے جہنم عاشق اے۔ ایہہ پڑھن واسطے وی تے بھائی جرأت چاہیدی ہوندی اے نا، انج تے نہیں ہر کوئی پڑھ سکدا۔ عزیزِ من و دوستانِ من، اے عمر فاروق جانشانِ عدالت پہ لاکھوں سلام۔ جدوں آپ دی شہادت ہوئی اے نا، آپ دعا منگدے آ، کیا بات ہے، اللہم ارزقنا شہادۃ فی سبیلک والموت فی بلد رسولک۔ یا اللہ، شہادت وی دئیں تے اپنے نبی دے شہر اچ دئیں۔ اے تسی عشق دا انداز نہیں ویکھیا؟ جناب عمر دی دعا کی آہی؟ اللہم ارزقنا شہادۃ فی سبیلک والموت فی بلد رسولک۔ اللہ سوہنیا، موت وی شہادت دی دے تے دے وی یار دے شہر اچ۔ تے اللہ ایڈی منظور کیتی اے، یار دے مصلے تے شہادت فجر دی نماز اچ نصیب ہوئی۔ دہشت گرداں نے مسجد وچ حملہ کیتا، دہشت گرد پرانے مسجداں تے حملہ کردے۔ حضرت علی مسجد محراب وچ، حضرت عمر فاروق مسجد محراب وچ شہید ہوئے۔